مانو کوئی بھی نہیں سی جاندا جو تو بوٹی ماں نے ہو جانا منڈیاں وچ جا کے ویچ کے واپس آ جانا پر جو تو سرکاراں دی آمد ہوئی ہے مدینے دے تاجدار نے مانو مقام دیتا ہے رب دی عرش مولا والی جنت چک کے محبوب نے ماں دے قدماں وچ رکھ دیتی ماں کو عزت ملیاں نے ماں نے بھی یہی نعرہ لایا کملی والا آیا گیا ہر تھاں سویرا ہو گیا کملی والا آیا گیا ہر تھاں سویرا ہو گیا کون جاندا سی باپ دی شان کون جاندا سی باپ دے مقام نو جدو سرکاراں دی آمد ہوئی ہے میرے نبی نے باپ نو مقام دیتا ہے حضور نے فرمایا لوگو باپ منڈیاں وچ بیچن والی شے نہیں باپ تے تہاڈا جنت والا دروازہ باپ نو مقام لبے نے باپ نے بھی نعرہ لایا ہے کملی والا آ گیا سویرا ہو گیا کملی والا آیا گیا ہر تھاں سویرا ہو گیا کون جاندا سی بیٹی دے مقام نو کون جاندا سی بیٹی دے شان نو اور جس گھر دے اندر بیٹی نے پیدا ہونا ماتم کیتے جاندے سن بیٹی جو تے مصیبت سمجھیا جاتا سی پر صدقے جاواں جو تو اس نور والے نبی دی آمد ہوئی ہے نور والے نبی نے بیٹی نو مقام کی دیتا ہے حضور نے فرمایا اللہ نے جنوں دو بیٹیاں دتیاں نے یا اللہ نے تین بیٹیاں دتیاں نے ایک روایت وچ بھی ہوندا ہے اللہ نے ایک بیٹی دتی ہے اچھے طریقے دے نال اودی پرورش کیتی ہے اچھے طریقے دے نال انہوں فرمان چڑھایا ہے دلہن بنا کے گھر روانہ کر دیتا ہے میرے نبی نے اپنے عبداللہ والے ہتھاں دیاں اے تو انگلاں نال ملائیاں نے حضور نے تو انگلاں ملا کے میرے نبی نے فرمایا ایسی بیٹی دا باپ جنت وچ جویں اے تو انگلاں آپس وچ ملیاں نے ایسی بیٹی دا باپ جنت وچ میں مصطفیٰ دے نال ہوئے مصطفیٰ دے نال ہوئے گا وہ نبی دے غلاموں جدو بیٹی نو عزت لبیے بیٹی نو مقام لبیا ہے بیٹی نو شانہ لبیا نے پھر بیٹی نے بھی یہی نعرہ لایا ہے پوچھیا جاوے بیٹی کولوں اے دس تینوں مقام کتھوں لبیا ہے بیٹی نے نعرہ لایا ہے کملی والا آیا گیا کیا بات ہے کملی والا سویرا ہو گیا کملی والا آیا گیا ہر تھاں سویرا ہو گیا نبی پاک دے غلاموں حضور دی آمد تو پہلا رشتہ داری دی کوئی پرواہ نہیں سی کوئی قدر و قیمت نہیں سی میریاں سرکاراں نے آگے بہن بھائیاں دے حقوق بھی دسے نے بہن بھائیاں دی شاناں بھی دسیاں نے میرے نبی نے آگے حق ہمسایاں دے حقوق بھی دسے نے میرے نبی نے آگے عزیز و اقربا دے حقوق بھی دسے نے میرے نبی نے آگے دوست احباب دے حقوق بھی دسے نے انہاں ساریاں لوگاں دی عزت سرکاراں نے بیان کیتی ہے مقام سرکاراں نے بیان کیتا ہے جدو انہاں نوں عزت لبیاں نے مقام لبے نے پھر نعرہ یہی مارتے ہوئے نظر آئے نے کملی والا آیا گیا کیا بات ہے تہاڈی محبت ہمیشہ یاد رکھاں گا کملی والا آیا گیا کل پرسوں انشاءاللہ بہادر پوری سرزمین دے دو چار دن اوتھے میری حاضری ہوئے گی تے نبی دے غلاماں دا اوتھے میں ذکر خیر ضرور کراں گا کملی والا
کملی والا آ گیا ہر تھا سویرا ہو کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا میرے نبی دے غلام حضور دے میلاد منانا طرح طرح دے سوال کیتے جاندے نے آج تینوں چشتی بالکل آسان جیاں جواب دے کے چلائے بس یہی یاد کر لے تیرے کو کوئی پوچھے میلاد دی محفل کیوں سجائی ہے کس مقصد واسطے سجائی ہے نہ جامی اندر ادھر دیاں گلاں دے بس اپنے چہرے دے مسکراہٹ سجا کے دوے ہی نعرہ مار دے وی کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا کملی والا آ گیا بارہ ربیع الاول والا دن میرے نبی دی آمد والا دن اگرچہ ایک اندر اختلاف ضرور ہے لیکن جڑا متفق فیصلہ ہے وہ یہی ہے سرکارہ دی آمد مبارک بارہ نو ہوئی ہے بارہ نو حضور دی ولادت والا جدو دن ہوتا ہے نبی دے غلام نہ سردی ویکھ دینے نہ گرمی ویکھ دینے سونے کپڑے پا کے خوشبو لا کے اپنی انہاں نینا دے اندر سرما سجا کے آمد دے نعرے لاندیاں ہویاں یہی نظر آندے نے کملی والا ہر تھا سویرا ہو گیا نبی پاک دے غلامو حضور دی آمد والے دن نو گج بج کے حضور دے غلام منا دے نے خوش ہو دے نے لنگر دا اہتمام کر دے نے پھر ایک دوسرے نو عید دیا مبارک بادہ دے دے نے وہ مبارک بادہ کڑیاں ہو دیا نے کہ کملی والا سویرا ہو گیا اور میں خاموش ہونا ہے یہی نعرہ تسی ایک آواز ہو کے لانا ہے کملی والا آ گیا میرا وجدان پیا کھدائے آج دی محفل وچ میلاد والے نے نگاہ فرما دیتی ہے کملی والا ولو بھی رحمتاں پیاں لگ دیاں نے میلاد والے محبوب ولو بھی رحمتاں پیاں لگ دیاں نے کملی والا کیا بات ہے کملی والا آ گیا آؤ سمجھے سنو بڑے پمپ جملے دین لگا کہ یا رسول ندی قسمت وچ دیدار تیرا ہو گیا جندی قسمت وچ دیدار تیرا ہو گیا کملی والا آ گیا آخری نعرہ ذرا گج بج کے کملی والا آیا گیا رب نوی ہو گئی دھرتی بڑی محبوب رب نوی ہو بڑی محبوب جیڑی تھا
ڈیرا ہو گیا جیڑی تھان تے احمد مرسل دا ڈیرا ہو گیا کملی والا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا اور ہاتھ چک کے نعرہ لاؤ دے تقریر ختم کریے کملی والا سانو دے چاہ چڑھ گئے نے سانو عزت ملی اس محبوب دے صدقے نال اور جان ملی اس محبوب دے صدقے نال اولاد ملی اس محبوب دے صدقے دے نال اور کل کے نال دا نظام لیا ہے اس محبوب دے صدقے نال اسا پھر خوش کیوں نہ ہوئیے تے نارے ہتھاں نو چک کے کیوں نہ لائیے کہ کملی والا کملی والا آیا گیا زوردار نعرہ کملی والا کملی والا آیا گیا ہر تھان سویرا واقعہ سینہ مدینہ بڑھیا ہے پھر کنجوسی نہیں کرنی سینے دا زور لا کے بولو سبحان کیا بات ہے اللہ تہاڈی محبت سلامت رکھے رب تہاڈا ذوق سلامت رکھے یہ اللہ تسی محبتاں دتیاں پیار دیتا اللہ تہاڈا یہ پیار بھی اپنی بارگاہ وچ قبول فرمائے یہ حضور دا میلاد بھی خالق اپنی بارگاہ وچ قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین